السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی نویں 9 دے، پرانے 100 دے۔ سندے پئے آں بھئی نوٹاں دی تبدیلی کردے پئے نیں۔ لے بندہ پچھے اگے کنا کاغذ خرچ ہویا، 75 والا نوٹ بنیا، چلیا۔ آہندے پئے نیں مارچ چ سارے پرانے نوٹ بند کر دینے نیں۔ لے غریب تاں مہنگائی نال، غریب دی تاں اگے اینی مت وگی پئی ہے۔ غریب دے گھر تاں پیسہ ہے نہیں۔ ایہہ تاں مڑ اوہناں نوں خطرہ ہے جنہاں کول پرانے پیسے دی گٹھیاں تھہہ لگے پئے نیں۔ بھئی اس پرانے پیسے دی تے تھاں تھاں تے سیان ہوندی پئی ہے، تے ہووے نہ تے نوٹاں دی تبدیلی کریے۔ اوہ سیانے آہندے نیں بھئی بندہ بڈھا ہو جاوے تے اوہنوں گھروں نہیں کڈھ دیوی دا۔ تے بھئی ہور تاں اسی کوئی تبدیلی لیا نہیں سکدے، تے نوٹ ہی تبدیل کریے۔ بھئی غریب دی تاں لوڑ ہے پیسہ۔ تے کی گل، ایہنوں کاغذ بھیڑا لگیا ہویا سی کہ ایہدا رنگ نہیں چنگا سی؟ ایتھے تے میاں اوہ گل ہوئی پئی ہے بھئی دو انھے سی وچارے منگدے، تے اوہناں گھر والیاں نوں آکھیا بھئی ساڈیاں شادیاں کر دیو۔ اوہ گھر والے پچھدے بھئی تہاڈیاں جیہڑیاں جنانیاں نیں، اوہ کالیاں ہوون کہ چٹیاں ہوون؟ اوہ آہندے نیں بھئی رنگاں دی ڈیوٹی تہاڈی ہے، بھئی اسی تاں انھے آں۔ آکھے بس جیندیاں ہوون۔